الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے بعد انتہائی واجب الاحترام موجود محترم سادات کرام علماء کرام مہمان خصوصی صدر محفل انتہائی موجود محترم ثنا خانان رسول بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ مرکزی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم واڑا ستار داتا دی نگری لاہور دندری نکاب پذیر ہے میں اجدی انتظامیہ دا انتہائی شکر گزارا جنہاں نے ایک مرتبہ پھر میں نو اور احباب نو مل بیٹھ کے نبی کریم علیہ السلام دے ذکر پاک دا موقع نصیب فرمایا دعا ہے کہ اللہ رب العزت حضور علیہ السلام دی شب معراج اور شب ہجرت دا واسطہ صدقہ حضور دیاں ان حالاتاں دا جڑیاں کملی والے نے غار سور تے غار حرائی چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے لاہور اور قرب و جوار دے تمام عضلات آپ احباب جوک در جوک قافلہ در قافلہ تشریف لکے آئے میں کسے دا بھی نام نہیں لواں گا بس دعا کراں گا کہ یا اللہ جتنے قدم چل کے آئے جتنے قدم چل کے جاواں گے حضور دے جوڑے پاکاں دی خیرات ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرما عشاء دی نماز تو لے کے رات 3 بجے تک تو تشریف فرماؤ اساں دا آمد دا مقصد ہی کوئی ہے کہ منشا یہی ہے سلسلہ کیلو کال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی اسی آیا ماہی دا ذکر کرنا واسطے میں تمام انتظامیہ نو مبارکباد پیش کرنا جنہانو اللہ کریم نے سعادت اور توفیق عطا فرمائی کہ ہر سال اتنے تجھ کو احتشام نال اس محفل مبارکہ دا انعقاد فرما دے بھائی بابر ہارونی صاحب سال میں کافی ساری محفلوں دے ٹائم میرے کو لیندے مگر یہ محفل مبارک ہے جیدے واسطے پورا سال میں فون کر دینا
कैसी साहब सानू कोई टाइम दियो या ना दियो मगर 12/7 दी इस मरकजी महफिल मिलाद दा टाइम जरूर दियो। और मैं भी अपने अहबाब नूं नाल दे नूं कहना कि भाई लाहौर दी मरकजी महफिल चों 12/7 वाली महफिल है और अल्हम्दुलिल्लाह करीम दे जोड़ियां दा सदका ये मेरे साईं मुर्शिद दा करम है कि पाकिस्तान की हर मरकजी महफिल च पढ़ना वा। मगर यकीन करो जिहड़ा इस धरती नूं अल्लाह करीम ने 12/7 दी आ जिहड़ी जगह ना जिथे तुसीं महफिल च बैठे हो को अल्लाह करीम ने इस तरह दा ज़रखेज़ बना दिता है कि मैं जदों भी इत्थे हाजिर होया तुहाडी सुभान अल्लाह तुहाडी उड़ीक तुहाडा इंतजार तुहाडी मोहब्बत देना ये मैनूं सारा साल याद रहिंदा है। शायद मेरा ख्याल है कि वजह वही है जिहड़ी अज तो 3 साल पहले और रात जदों इसे ही स्टेज ते इसे ही मिंबर पे बैठे मैनूं पैगाम मिलिया कि हज़रत गाजी मुमताज़ कादरी रहमतुल्लाह अलैह नूं सूली ते फांसी ते चढ़ाया जा रहा है। वो अज दी ही रात सी इस तरह दी कोई रात सी पता नहीं उस महफिल मुबारक दी कबूलियत दा सदका है कि अज भी ये महफिल लाहौर दी मरकजी महफिल च शुमार हो रही कि उस रात असी इत्थे सरजमीन ते बैठ के ते आखिरी लम्हे सन जदों ज़ाहरी हयात दे गाजी मलक मुमताज़ कादरी दे असी उस वेले इत्थे बैठ के ते गाजी दी अदमतां नूं सलाम पेश कर रहे सां ते उस गाजी मुमताज़ कादरी दी आखिरी लम्हात दियां उन्हां दुआवां दा सदका इस महफिल वाले नूं अल्लाह करीम ने अज भी इतना उरूज अता फरमाए। मैं ज्यादा देर तुहाडी समा खराशी नहीं करनी, मैं चंद अल्फाज हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दी अज़मत दे हवाले नाल आप अहबाब नूं पेश करने ने। कुरान मजीद फुरकान हमीद की बड़ी मारूफ आयत मुबारक पढ़ी। अल्लाह करीम ने फरमाया वरफ़अना लका ज़िक्रक। इन 3 अल्फाज के अंदर अल्लाह करीम ने ऐसी अजमत रखी है कि इन हाँ दे एक पहलू ते गल करिए गुफ्तगू करिए तो कई रातां सिर्फ वरफ़अना ते गुफ्तगू हो सकती, कई रातां सिर्फ लफ्ज़ लाका ते गुफ्तगू हो सकती, कई रातां लफ्ज़ ज़िक्र ते शुरू हो सकती। और मैं ते कहांगा कि जिंदगियां खत्म हुई और कलम टूट गए, तेरे औसाफ का एक बाब भी पूरा ना हुआ। आज पाक दा तर्जमा अल्लाह करीम ने फरमाया महबूब असां तुहाडे जिक्र नूं तुहाडे वास्ते बुलंद फरमा दिता है। कितना बुलंद फरमाए। रसूल करीम अलैहि सलाम ने फरमाया जिब्रील पूछ के आके मेरे अल्लाह ने मेरा जिक्र कितना बुलंद फरमाया। तो जिब्रील ने आके अर्ज की थी कि कमली वाला तेरा रब फरमा रहे इज़ा ज़ुकिरतु ज़ुकिरता माई। कमली वाले अल्लाह फरमा रहे सोनिया मैं तेरा जिक्र इतना बुलंद फरमाया कि जिथे मैं खुदा दा जिक्र होवेगा नाल मुस्तफा दा भी जिक्र होवेगा। इंज दी सुभान अल्लाह कहो सिदरतुल मुंतहा तो लेके ते ज़मीन दी तहत सरा तक एक एक जर्रा ते एक एक सितारा गवाह हो जाए। हाथ उठा के बोलो इंज दा बोलो मदीने वाला राजी हो जावे। थोड़ा होर ऊंचा बोलो सुभान अल्लाह। उमरे दे टिकट 4 5 6 7 पता नहीं कितने ने, मगर मैं दुआ करांगा कि या अल्लाह जेड़ा सारे तो ऊंचा बोले वो इस साल अपनी अम्मी नाल हज करके आओ। सने स्टेज वाले जेड़ा बोले इस साल अपने मुर्शिद पाक नाल हज करके आओ। हुण जेड़ा इस तो ऊंचा बोले अज रात सौवें ते ख्वाब विच हुजूर तशरीफ लेके आ जावन। तेरा की जांदा मौला जेड़ा इस तो ऊंचा बोले नु अज जागदे महफिल च हुजूर दा दीदार नसीब फरमा। उस माही की मर्जी आती है। उमरे दे टिकट 3 4 5 6 7 8 तक हो सकते हैं, पर यार जाना तो 7 8 ने में उस माही की मर्जी आती है। किसी को उथे बुला के देंदा है ते किसी को घर आके दे जाता है। या अल्लाह जेड़ा सारे तो उच्चा बोले जब माही उहदे वेड़े तशरीफ लेके आ जावे। कौन है दिवाली दे गुलामों, अल्लाह ने फरमाया वरफ़अना लका ज़िक्रक। हबीब मैं तेरा जिक्र तेरे वास्ते बुलंद फरमाए। अगर अल्लाह करीम फरमा दे ना वरफ़अना ज़िक्रक ते जुमला फिर भी मुकम्मल सी। तर्जमा ए बनना सी कि महबूब असा तुहाडे जिक्र नु बुलंद फरमा देता है, मगर अल्लाह ने इंज नहीं फरमाया। अल्लाह फरमाया वरफ़अना लका ज़िक्रक। हबीब असा तेरा जिक्र बुलंद फरमाया पर तेरे वास्ते, तेरे वास्ते। जब कमली वाले ने रात सारी इबादत की थी ना ते अल्लाह ने फरमाया महबूब सारी रात ना जागे आकर या अय्युहल मुज़म्मिल ए बुक्कल वालिया अद्धी रात आराम कर लिया कर ते अद्धी रात कयाम कर लिया कर। कमली वाले आसमान वाल वेखिया ते मेरे नबी ने एक पैगाम भेजिया। पढ़ा कुरान, थोड़ा जोर लगा के बोलो सुभान अल्लाह। कौलाद वाली ने बेगर्द की दीन सलाती व नुसुकी व महयाय व ममाती लिल्लाह
رب العالمین۔ عرض کی تھی یا اللہ میری نماز بھی تیرے واسطے، میری قربانی بھی تیرے واسطے، میرا آنا بھی تیرے واسطے، میرا جانا بھی تیرے واسطے۔ اللہ نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى إِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا۔ اللہ نے فرمایا کملی والے آؤ، فتح تیرے واسطے، سینہ تیرے واسطے تیرا کھولے آؤ، تیری پچھلی گھڑی اگلی نالو تیرے واسطے بہتر ہے، تیرا ذکر تیرے واسطے بلند کیتا۔ عرض کی دیا اللہ بار بار کیوں کہنے، کملی والے ابھی تیرے واسطے، ابھی تیرے واسطے، ابھی تیرے واسطے، ابھی تیرے واسطے۔ اللہ فرمایا ماں دینا نہ والے آؤ، یہ تیری نماز بھی میرے واسطے، تیری قربانی میرے واسطے، تیرا آنا میرے واسطے، تیرا جانا میرے واسطے، کہ تیرا سارا کچھ میرے واسطے میں رب بھی اعلان کرنا چاہنا، میں رب بھی جو پیا کرنا تیرے واسطے پیا کرنا۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کیسا پیار ہے رب دا تو دے محبوب دا۔ یہ کہندا میرا سارا کچھ تیرے واسطے، جڑا ایتھے بھی نہ بولے انہوں سنی ماں دا پتر کہلان دا حق ہی نہیں۔ کیا بات، ہاتھ چوکے سبحان اللہ کہہ، زمانے نو پتہ لگے تو سنی ماں دا پتر ہے۔ جی دی ماں نے اللہ بلڑ بابے دی لوری تے پالیا او چپ رہے، تے جی دی ماں نے درود تے نعتاں دی لوریاں تے پالیا سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ بابا رونی بھائی وے کملی والا کہندا ہے میرا سارا کچھ تیرے واسطے، تے اتو آواز آئی لاکا اسی بھی تے جو پہ کرنے ہیں تیرے واسطے پہ کرنے ہیں، اور ساری کائنات لولا کلمہ خلقت الافلاق لولا کلمہ اظہرت الربوبیہ، اتو آواز آئی اسی بھی جو پہ کرنے ہیں تیرے واسطے پہ کرنے ہیں۔ محمد علی ظہوری قصوری، قصور دا تاجدار، قصور دا شاعر، سنیاں دا شاعر، انہیں کڈا مٹھا جا ترجمہ فرمایا اس آیدہ ظہوری میں روما کہندہ کی نہ کی تیار میں ایک یار واسطے، کی نہ کی تیار میں ایک یار۔ پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیباں دی بات ہے۔ میں نے پتا کہ رات 3 بجے بندہ پڑھن جو گا رہندہ نہیں، میں 2 گھنٹے تقریر کر کے آ رہا ہوں، میں صبح بھی کرنی ہے، رات بھی کرنی ہے، رات بھی میں 3 تقریر رکھتی ہیں، پر رب کعبہ دی قسم ہے جدو بھی کملی والے دا ذکر کرنا میں نے تھکاوٹ اتر جاتی ہے۔ میں چاہنا تسی میرے نال رل کے کرو، تیری ساری زندگی اندی تھکاوٹ اتر جان گی۔ ہاتھ اٹھا کے میرے نال کملی والے دی نعت مل کے پڑھو۔ سیانے کہندے جدا کھائیے اودا گائیے، نعت پڑھ کے سارے زمانے نو دس میں محمد لنگر تے پہ پالنا ہوا، تو سارے مل کے پڑھیے کی نہ کی تیار نے ایک یار واسطے، کی نہ کی تیار نے ایک یار واسطے۔ آدم علیہ السلام نے اپنے بیٹے حضرت شیس نو بٹا لیا، فرما دینا جڑے بلے اللہ نے میرے جسم دے اندر روح کی، میں آسمان دے عرش الہی والے بے کے آئے، عرش تے بے کیا محمد نام لکھے آئے، فرما دینا میں
جنت وچ گیا جنت دے مین گیٹ تے محمد دا نام لکھیا فرشتیاں دے بازواں تے محمد دا نام لکھیا حوراں دیاں اکھیاں تے محمد دا نام جنت دا کوئی درخت دا پتا ایسا نہیں جدے تے محمد دا نام نہ لکھیا ہوے میں تے تسی اپنے مکان تے کوٹھی دے دروازے تے نیم پلیٹ لگانے اے چیما ہاؤس ہے او چٹھا ہاؤس ہے او جٹ ہاؤس ہے او پٹ ہاؤس ہے نیم پلیٹ دس دیئے گھر کدا ہے رب نے جنت بوئے دے محمد دا نام لکھ کے دسیا جنت بنائی میں نام محمد اللہ مل کے پڑھئے کی نکی تیار نے ایک یار واسطے آدم علیہ السلام جڑے ویلے زمین تے تشریف لے کے آئے اللہ دے نبی 350 سال آدم علیہ السلام سجدے چ روندے رہے عرض کرتے نے یا اللہ معافی دے دے یا اللہ معافی دے دے رب مینوں معافی دے دے کوئی آواز نہ آئی اللہ دی قدرت دی دلیل بنی میں اپنے آدم نے چپ کر رہا فرمایا جا جبریل جاؤ میرے آدم دے کھل جاؤ کی اذان پڑھ حضرت جبریل امین نے اذان پڑھی اذان جو پڑھے اشہد ان محمد رسول اللہ کملی والے دا نام آیا بابا آدم فرما دینے مینوں خیال آیا اے تے اوہی نام جیڑا عرشاں تے لکھیا پڑھدا رہا وا اد کیتی اللہم اغفر لی بحق محمد یا اللہ محمد واسطے معافی دے دے اللہ نے فرمایا آدم سر چکلا معافی مل گئی عرض کیتی یا اللہ ہن کیوں معافی عطا کیتی فرمایا وسیلہ محمد پایا اجے تے اپنی معافی منگیا جے قیامت تک دی اولاد دی معافی منگ دو یار دا صدقہ سارے نو معاف کر دینا زندہ باد زندہ باد سارے بولو سبحان اللہ سبحان آدم دی توبہ محمد دے نام دے صدقے قبول ہو سکتی آدم دے پتر دی نہیں ہو سکتی اچھا بول جن محمد عربی دی شفاعت مان نا او بولے سبحان اللہ ظہوری نے ہمیں نہیں کیا کی نکی تیار نے ایک یار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے اور دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے اللہ نے فرمایا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ وأصیلا اللہ نے فرمایا ایمان والو دن بھی میرا ذکر کرو رات بھی میرا ذکر کرو بچہ پیدا ہو جائے دے کنا چی اذان پڑھو بچہ بڑا ہوئے انہوں کلمہ سکھاؤ جدو جوان ہو جائے نماز پڑھ او بھی اللہ دا ذکر ہے کوئی مر جاوے انہوں غسل دے تے کلمہ پڑھ اللہ نے فرمایا کفن تے بھی کلمہ لکھ جدو تفن کرن دی واری آئے بسم اللہ
اللہ وعلا ملت رسول اللہ پڑھ وہ بھی اللہ دا ذکر ہے مصیبت آ جائے اللہ دا ذکر کر بارش نہیں آ رہی نماز استسقاء پڑھ وہ بھی اللہ دا ذکر ہے سورج نو گرہن لگ جائے اس ویلے نماز پڑھ وہ بھی اللہ دا ذکر ہے چن نو گرہن لگ جائے اللہ فرماتا پھر نماز پڑھ وہ بھی میرا ذکر ہے ایمان والے ہو اللہ چاہتا ہے ہر ویلے میرا ذکر کیتا جاوے ہر ویلے میرا ذکر کیتا جاوے میری تے تیری واری آئی اللہ فرماتا ہے ایمان والے ہو ہر ویلے میرا ذکر کرو تے یار نو فرما رہا سونے جتھے جتھے میرا ذکر ہوے گا نال تیرا بھی ذکر سانو کہندا ذکر ہی میرا کرو واہ ایڈی ڈیلی سبحان اللہ دا میں گا کی نہیں میاں صاحب نے فرمایا جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا بنجارے ایک بنجارے موتی ویچن ایک من کے کج کارے میاں صاحب فرماندے نے جیڑا سودا ہٹی تے دکان دے وچ ہووے دکاندار نے کوئی دینا ہوندا ہے تے بابے چورے والے میری دکان سے سودا ہی عشق رسول دا رکھیا ہے لے لوگے تے بھلیے نہ لوگے کدھر اور جا کے دے لما گئے دے گاہک بھی بڑے نے اور اچھا بولو ماشاءاللہ نہ بھائی نہ اید نہ کرو روند نہ مارو بابا نعرے علی سرکار بھی آئی واہ واہ کیا بات ہے چلو ایک نعرہ بابے کو لوانے ہیں کیونکہ یہ نعرہ ضروری ہے جی جی ٹھیک ہے نعرہ تکبیر محمد عمران آسی صاحب نے آکھا ہے کہ بابا بیٹھا چپ کر کے میں کہا ٹھیک ہے جی انہوں نے آزاد تو بغیر نعرہ تکبیر نہیں اس طرح نہیں اللہ لے حضور بڑا نعرہ بجدا اور جس طرح دوسری مارتے جے حضور بڑا نعرہ بجا سی نا خیبر ٹوٹے کے دو ڈک ہو گیا سی پھر جب حضور بڑا نعرہ بجا سی نا تے چلدا سمندر سی تے اونے بھی رستہ چھڑ دتا سی پھر پڑھی لکھی گل ہے کہ کھتری سکھ اجے غیر قوم دے بندے ہیں وہ اپنی زبانی کہتے جب حضرت علی نعرہ بجدا سی نا پر جذبے نے عشق نے تے ساڈے تے بندوقاں گھٹ کے پھڑی جڑیاں ہیں وہ تھلے ڈگ پیندیاں تے جس طرح یہ مار دینا سستی نہ اگلے ڈگ دے گھٹ کے مضبوطی نہ پھڑ لین گے ہن نعرہ یہ ایک پچھے سستی نہ مارن آسی صاحب تے میں ماراں تے پھر ویری ویری سوری یہ جذبے عشق نہ مارن گے جذبے عشق نہ مارن گے تے میں انہاں نوں کہاں گا تھینک یو ویری مچ نعرہ تکبیر آئے میں نے پتہ لگ گیا سنیوں تاڑے جذبہ ہے نعرہ رسالہ نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ قاری محمد عمران آسی چوڑے شریف والے اور سیالکوٹ والے very good man thank you very much ماشاءاللہ ہون بولو بھائی سارے سبحان اللہ میں عرض کر رہا سا کہ میری دکان جو سودا عشق رسول دا ہے سرکار دو عالم نے فرمایا سی کہ قیامت نزدیک اس طرح دا وقت آوے گا کہ خطیب ممبراں تے نچیا کرن گے خطیب ممبر تے نچیا کرن گے مگر میں جو اپنے بڑیاں تو سکھیا تو جو اپنے سائیں کھلو لے کے آیا میں تو انہوں سودا دے رہے ہیں عشق رسول والا میں جو اپنے بزرگاں تے اسلاف دے بارے پڑھیا تو جو سکھیا تو جو ویکھے اپنی زندگی دے اندر میں تو ہنوں کو عشق رسول صلی اللہ علیہ وسلم دا سبق پڑھاون واسطے آیا محفل تو خالی نہ جایا جدو جا کے بستر تے لیٹو تے اپنے دل تے آلے وچ جھاتی مار کے ویکھی یہ تیرے دل تے آلے وچ محمد عشق دا چراغ روشن ہے تے سمجھی تیرے محفل دے آمد دا مول پہ گیا ہے زور نہ بولو سارے سبحان اللہ اور زور لگا کے بولو سبحان اللہ
اللہ فرمایا کملی والے برفعنا لک ذکرک، اے حبیب اسا تیرے ذکر نو تیرے واسطے بلند کر دیتا۔ اللہ فرمایا کہ میرے محبوبہ میں ایمان والے نو کہنا ہر ویلے میرا ذکر کرو، تے تینوں میں کہنا جتھے میرا ذکر ہوئے گا نال تیرا بھی ذکر ہوئے گا، نال تیرا بھی ذکر ہوئے گا۔ پڑھا قرآن اور اچھا بولے آ جائے۔ میں الحمدللہ حافظ قرآن میں نے آپ کو کہ میں ساری رات قرآن پڑھتا رہاں گا، مگر میں انہاں پڑھنا جنہ تو انہوں حضم ہو جاؤ ہے۔ اللہ نے رجا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ نے قرآن فرمایا ابراہیم دا ذکر کرو، فرمایا اسماعیل دا ذکر کرو، حضرت ادریس دا ذکر کرو، ایک باری بھی نہیں آکھیا محمد دا ذکر کرو۔ عرض کی دیا اللہ وجہ کی ہے، فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی، فرمایا دوسرے نبیوں دا ذکر تسی کرو، محمد دا ذکر میں کرنا۔ اللہ فرمایا یار دا ذکر میں آپ کرنا۔ انہیں اپنے محبوب دا ذکر لوگاں تے نہیں رکھیا کہ کوئی میرے یار دا ذکر کرے تے میرے یار دا ذکر بلند ہوئے، نا نا ادھر محفل وچ آ کے تے محفل سجا کے یہ نہ سمجھا جے اخی ہورے حضور دا ذکر بلند کرنا آیا، نا نا حضور نے فرمایا جڑا میرے تے ایک بار درود پڑھے رب او دے 10 درجے بلند کر دیتا ہے۔ آویخ میرے نبی دی بلندی، جڑا اس محبوب دا ذکر کرے رب او دے درجے بلند فرما دے دے۔ پتہ لگیا اسی حضور دا ذکر بلند کرن نہیں آئے، اسی اپنے بخت بلند کرن آیا، اپنے بخت بلند کرن آیا۔ نوجوانوں میرے آقا علیہ السلام نے ایک دن انگوٹھی اتاری، یاد رکھیا جے نبی کریم عقیق دا نگ پہن دے سن، انگوٹھی یہ پہننا حضور دی سنت ہے۔ انگوٹھی اتار کے حضور نے فرمایا صدیق جی سونے فرمایا آج جڑا میری انگوٹھی دا نگ ہے نا میرا دل کر دے دے اتنے لکھیا ہوئے اللہ، میرے اللہ دا نام لکھیا ہوئے۔ صدیق نے کی اجازت ہوئے تے لکھوا کے لکھے آؤ، فرمایا لگا صدیق اکبر گئے۔ راہ وچ خیال آیا صدیق جدو کلمہ پڑھیا سی نا تے پڑھیا سی لا الہ الا اللہ، نہیں سارے نہ پڑھو جنہوں کسے مرشد نے پڑھایا نا وہ پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تے صدیق نو خیال آیا جدو میں کلمہ پڑھیا سی تے کلمے وچ تے اللہ تے محمد کٹھائی سی۔ صدیق نو راہ وچ خیال پہ آوے کہ جدو اذان پڑھی جاندی ہے تو اتھے بھی آندا اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ، اتھے بھی اللہ نے نبی نو نام رکھے۔ نماز خالص اللہ دی عبادت، نماز خالص اللہ دی عبادت ہے نا۔ سچے دسو اے جڑا بندہ پہ بولدا نا اے دا سوچ بند کر دیو، اوے بس چپ بولنا نہیں، کچھ خیال کریا کرو حضور دی محفل چاہ جاؤ، نیکیاں لینا یا ساری ضائع کر کے نہ چلے جایا جائے۔ یہ بڑی نازک بار گئے اتھے اچھا نہیں بول لیتا، بس نہیں میں نے تقریر بھول نہیں جان دی، میں چاہنا تسی کدھر اپنی نیکیاں نہ ضائع کر جایا جائے، تصور حضور دا رکھیا کرو۔ میں نظر نہیں آ رہا مگر تو آواز آ رہی ہے نا، حضور دا ذکر سن رہے ہو نا، بس سنی جاؤ۔ اللہ نے زبان ایک دیتی ہے، کان دو دیتے ہیں، اس واسطے کہ بندے سن بہتا بول تھوڑا، سن بہتا بول تھوڑا۔ نماز اللہ دی خالص عبادت ہے۔ بھائی بابر ہنونی میں یا تسی یا کوئی بندہ نماز پڑھتا ہوئے تو کوئی بندہ آکے کہ السلام علیکم، تو بندہ نماز پڑھتا کہ وعلیکم
یا بندہ نماز پڑھتا ہوئے تو کوئی بڑا عزیز یار دوست بیلی آ جائے تو بندہ السلام علیکم پڑھے لکھے سچی دوستو بندے دی نماز ہو جائے گی کی ہوئے گا نماز پتہ لگ گیا دنیا دا کتنا بھی معزز تے محترم ہے میں تو نماز پڑھتا ہوں ہمیں رب دی ایڈی خالص عبادت ہے رب نہیں چاہتا کہ میری نماز کو کسی نے سلام بھی کرے حالانکہ سلام کرنا گناہ نہیں نیکی ہے پر اللہ فرماتا ہے کہ نیکی بھی نہ کر بس نماز پڑھ بندہ نماز پڑھ دے دنیا دار نو آکھے السلام علیکم یا آکھے وعلیکم السلام تے نماز ہوندی نہیں پر رب نو محمد نال اتنا پیار ہے نماز وچ السلام علیکم ایھا النبی نہ آکھے تے ہوندی نہیں اور دنیا دا جملہ ضائع کر دیتا ہے کائنات دا کوئی بھی معزز تے محترم ہوئے رب نو اپنی نماز اتنی پیاری کہ رب نہیں چاہتا کہ تو کسی دا ذکر بھی کرے تو کسی نے سلام بھی کرے پر اپنے یار نال اتنا پیار ہے نماز وچ بھی یار نو نال ہی رکھیا نال ہی وہ جڑے کہتے ہیں نا کہ میں نبی تے درود نہیں پڑھدا کتھے لکھیا اذان تو پہلے پڑھنا تے کتھے لکھیا نماز تو بعد پڑھنا میں لکھ بار لعنت بھیجنا فرقہ واریت ہے میرا تے پیغام ہی محبت ہے پر میں اپنے دل دی تسلی تے عقیدے دی گل عرض کر رہا وہ جڑا کہندا نا میں اذان تو پہلے درود پڑھنا کتھے لکھیا ہے وہ جدوں آندا نا مسجد وچ تے کہندا 2 رکعت نماز فرض سے بندگی کدے پڑھی ہوگی تو پتہ ہوگا بندگی بھائی بندگی پھر بولو بندگی منہ طرف اللہ اکبر نماز پڑھی قرات کی تھی ثنا پڑھ کے جدو گئے نا رکوع وچ اوتھے بھی رب دی ثنا سجدے گئے نا تے پھر رب دی ثنا تے جدو بیٹھے نا التحیات چکا دے اندر تے پڑھیا التحیات للہ والصلوات والطیبات اگے کی آیا السلام کیا بات ہے ایوہن تے بندہ رک گیا کہ میں تے آیا سا نماز میں تے آکھیا سی اذان تو پہلے نبی تے درود سلام پڑھیے تے یہ کتھے لکھیا ہے تے یہ تے نماز دے وچ آ گیا سبحان اللہ گھر جا کے بھی بولو گے مینوں پھر بھی تسلی رہے گی تسا بولے آئے میں تے آکھیا سی اذان تو پہلے کتھے لکھیا ہے خیال آیا تے رک گیا تے نماز دے وچ درود بھی آ گیا ہے نماز دے وچ سلام بھی آ گیا ہے میں تے کہندا اذان تو پہلے پڑھنا کتے لکھیا ہے اللہ فرمایا کملی والیا جیڑا کہندا میں درود سلام نہیں پڑھدا اپنے گھر پڑھے یا نہ پڑھے مرضی ہوندی ہے پر جدوں میرے گھر آوے گا نیت اساں اپنی کرا لینی ہے پڑھا تیری لینی نعرہ تکبیر نعرہ تکبیر اور اونچا بولو نعرہ تکبیر ایک ہاتھ چک کے بول نعرہ تکبیر نعرہ رسالت دونوں ہاتھ بلند نعرہ رسالت نعرہ رسالت میں وہ سنی ہوں جمیلے قادری مرنے کے بعد یہ تو نماز کی بات ہے نا سنیوں کا عقیدہ یہ ہے تو پتہ نہیں کب ہاتھ اٹھائے گا کب بولے گا میں سنیوں کا عقیدہ پیش کر رہا ہوں اگر تیرا ہاتھ عقیدے پہ بلند ہو سکتا ہے تو اٹھا ہاتھ اور بول کہ میں وہ سنی ہوں جمیلے قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیلے قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ نعرہ رسالت ہن جدے کجلے جے چ ٹھنڈ پئیو بولے سبحان اللہ گل لیتے تھی صدیق فرما رہے میں انگوٹھی لے کے جاواں نالے نگ ول ویکھا تے آکھا اللہ نے تے نبی نو کلمے چ جدا نہیں کیتا اذان چ جدا نہیں کیتا اونوں تے نماز وچ بھی جدا نہیں کیتا تے صدیق تیری کی مجال کہ تو نبی تے رب نو جدا کرے کئی ویلی کہندے نا کہ سنی نبی دا اینا ذکر کر دینے کہ نبی نو اللہ نال ملا دے دینے
سنی امامہ دے پڑھے لکھے نوجوان یونیورسٹیز دے پڑھے نوجوان بیٹھے ہو جامعات وچ پڑھنے والے بیٹھے ہو ساڈی مجال ہے کہ اسی نبی نو اللہ نال ملائیے میں تینوں سنیاں دا عقیدہ سنا جاواں میرے جملے تو سبحان اللہ نہ بولی ویسے میں دکھ لگے سیال کھٹ جاواں گا او یار ساڈی کی مجال کہ اسی نبی نو اللہ نال ملائیے رب کعبہ دی قسم ہے اسی نبی نو اللہ نال نہیں ملا دے نبی سانو اللہ نال ملا دے کیا بات ہے نعرہ تکبیر بولو ہاتھ اٹھا کے نعرہ تکبیر اللہ جڑا ہاتھ چکے خودی تقدیر بدل جائے نعرہ تکبیر محمد دے دانت دو میں ہاتھ قربان کر کے بولو نعرہ رسالت اور اونچا نعرہ رسالت سبحان اللہ اسی نبی نو اللہ نال نہیں ملان دے نبی سانو اللہ نال ملان دے نبی دا کام ہے امت نو مخلوق نو رب نال ملانا صدیق نو خیال آیا کہ اس طرح کر لینے کاتب کل جا کے کہنے لگے اس ناگو تے لکھ اللہ محمد کیا کہ آگے چند دن دے بعد نبی کریم نے فرمایا ابو بکر میری انگوٹھی لکھی بنے جی ہونے لے کے آیا بڑی سونی پیکنگ پیک کروا کے نا تے حضرت صدیق اکبر جو حضور دی انگوٹھی مبارک لے کے آئے امام راضی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ سرکار نے جب پیکنگ کھول کے نا تے انگوٹھی ویکھی تو تے لکھیا اللہ محمد ابو بکر صدیق ہاں میرے جملے تو بعد انشاءاللہ توڑے کلیجے ٹھنڈ پہ جائے گی قولیں دیوالی نے فرمایا صدیق میں دیا کیا سی اللہ دا نام لکھوا اے اپنا بھی لکھوایا میرا بھی لکھوایا صدیق دیا چیخاں نکل گئی عبد کی دی ماں داغ دے نینا والے آؤ میں نے خیال آیا رب نے تینوں جدا کدھر کیتا ہی نہیں میں کیوں جدا کران کملی والے آؤ تیرا نام رب نال میں لکھایا ہے پر اپنا میں نہیں لکھایا اچانک جبریل آ گئے عرض کی دی کملی والے آؤ انہیں تینوں ساڑھے تو جدا نہیں کیتا پھر اسی اللہ تیرے تو جدا نہیں کیتا عرض کی دی کملی والے آؤ اللہ نال محمد صدیق نے لکھایا ہے محمد نال صدیق جبریل نے لکھایا ہاں ہاں کیا فرق بتاؤں حبیب و کلیم میں کیا فرق بتاؤں حبیب و کلیم میں ارے کیا فرق بتاؤں حبیب و کلیم میں سب کچھ چھپا ہوا ہے محمد کی میم میں پتہ نہیں کر بولو گے کس وقت بولو گے کیا فرق بتاؤں حبیب و کلیم میں سب کچھ چھپا ہوا ہے محمد کی میم میں یہ میم تو مشری کی گلی کھول رہا ہے اس میم کے پردے میں خدا بول ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آوے بابر ہارونی نے کی کہہ دیتا کہ میم دے پردے چ رب بول رہا ہے سوال ہو سکتا ہے بھائی فتوہ لگ سکتا ہے میں سمجھانا میری ڈیوٹی کہ میں ممبر رسول تو بیٹھا ہوں حضور دے نام وچ کنیاں میماں نے سارے بولو کتنیاں پھر بولے کنیاں مجھے دے وچ بھی بڑا لطف جو حضور دے نام چ اوپر میم ہے تے نیچے دال ہے اوپر میم ہے نیچے نہیں سمجھے اوپر میم ہے نیچے اوپر میم ہے نیچے دال ہے اللہ یار دا نا اس واسطے انجدہ رکھا ہے فرما سونیا میم مولا نال ملی ہے دال دنیا نال ملی ہے میں دسنا چاہنا یہ وہ محمد آیا جڑا مولا کو لوے گا دنیا نو دے گا کتنیاں میماں سارے بولو کنیاں میماں چلو پڑھے لکھے حضور دے نام دی پہلی میم ذرا ہٹا دیو تے پیچھے کی رہ گئے سننی بتا بولے کی رہ گیا حمد سچی دسو حمد کی دی ہوندی ہے کی دی ہوندی ہے اللہ دی پڑھا قرآن حمد کی دی ہوندی ہے
اچھا بولیا جو سبحان اللہ. اللہ نے فرمایا الحمدللہ رب العالمین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین. اللہ نے فرمایا حمدہ ساریاں اللہ واسطے جیڑا رب العالمین ہے. عرض کی دیا اللہ یار دا نام محمد کیوں رکھے آؤ؟ فرمایا کملی والے آؤ اپنی حمد تے اپنی تے تیری محبت دی میم پاکے انہوں محمد بنا دیتا ہے. نام تیرا ہوئے گا حمد میری پیوے. نام تیرا حمد میری. پتہ چلے آسی صرف ذکر خدا نہیں کر دے نال ذکر مصطفیٰ بھی کرنے آ تے ذکر مصطفیٰ دے ویچی ذکر خدا ہے. توسا شریف دا تاجدار حضرت خواجہ سلیمان توسوی رحمت اللہ علیہ شام دا ویلا تے مرید نے آ کے عرض کی تھی لجپال رات نو کچھ سنیا تو اڑیاں پہلیاں چو پٹھے چوری بڑھ کے لے جانا ہے. اسے مرید نو فرمان لگے پھر آج رات پیرا بھی تو ہی دے ہوئی. مرید جا کے نہ تے شاہ دی نماز پڑھی تے پہلی دے بننے تے بیٹھ گیا. ادھی رات تک راکھی کردہ رہا. راتوں رات ڈھلی نہ تے ٹھنڈی کی ہوا چلی گرمیاں دی رات کھلی فضا وچ انہوں نیند آگے سو گیا. آن والا آیا پٹھے وڑ کے پنڈ بنائی تے ٹر گیا. سویرے مرید نے اٹھ کے دیکھا کہ راتی تک ٹک پنجاب دا پنجابی ہے نا اس وقت میں ٹک کہہ رہے ہیں ویسے کٹ ہوندہ ہے ٹک پنجابی کہہ رہے ہیں. الحمدللہ میں میری بی اے تعلیم میں انگلش بھی بول لینا. الحمدللہ میں درس نظامی کی تھا. میں عربی بھی بول لینا. میں فارسی بھی بول لینا. میں نے اردو تے بھی عبور حاصل ہے. مگر میں پنجابی بڑے بڑے بابیوں کو بہ کے سکھی. میں عربی ادب پڑھیا. کیوں؟ میرے سنی میرے پنجابی نوجوانوں نے میری آسانی نہ سمجھ آ جا. میں اس واسطے ٹھیٹ پنجابی زبان الفاظ استعمال کرنا تاکہ سارے نوجوانوں نے بزرگوں میری بات سمجھ آ. رات بابا جی زمینداراں دے زبان وچ کساناں دی زبان وچ کہہ رہا. مرید نے ویکھیا راتی ٹک کے تھے ہن اوتھے جا لگا. خواجہ صاحب دی بارگاہ چاہیا تے فرمایا کی بنی؟ عرض کیتی حضور میں سو گیا تے ان والا پٹھے بڑھ کے لے گیا. فرمایا جو دو مرید پیرا دیا جی دو جا کے بیٹھ گئے. ادھی راتوں رات ڈلی یہ بھی سو گئے. ان والا پٹھے بڑھ کے لے گیا. صبح حاضر ہوئے. فرمایا کی بنی؟ حضور پٹھے بڑھ کے لے گئے. خواجہ سلیمان توسوی رحمت اللہ علیہ اٹھ کے آپ کھڑے ہو گئے تے آپ فرمانے لگے آج پیرا میں بیواں گا. عشاء دی نماز پڑھی توسے دے تاجدار نے مصلی رکھیا بابے موڑے تے تے ٹر پہ بابا جی پہلی والی جا کے پہلی دے بننے تے بابے نے بچھایا مصلی تے اللہ اکبر. اور رات جو جو گزر دی جا رہی بابے دی عبادت دا لطف وددا جا رہا. جو جو گزر دی جا رہی بابے دی عبادت دا لطف وددا جا رہا. لگی والیاں دی اکھ نہیں لگ دی. اے رفیق تو تارے گندا رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے. او جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے. بابا جی رات جاگرے ادھی راتوں رات ڈلی تے پٹھے وڈن والا آ گیا. انہیں ویکھیا کہ باقی تے سو جاندے بابا نہیں پیا سوندا تے بابا کتھے سوویں؟ بابے دی تے زندگی دی راتاں جاگ کے گزری آسان. عارف کھڑے میاں صاحب فرماندے نے راتی کتاں تے راتی تماں تے راتی تانا لاواں. ایک تند جے کولڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. وہ تے کہندے سن ایک تند جے کولڑی پہ گئی. چرخے دی ایک تند ہوندی پر وہ کہندے نے آ جڑا چرخا ہے نا جڑا ساواں دا چرخا ہے بھی وہ یاد تو خالی گزر گیا. ایک تند جے کولڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. وہ تے ایک صحابی مالک دی یاد بغیر نہیں نہ گزار دے. آن والے ویکھیا بابا نہیں سوندا پر بابا نفل پڑھی جاوے. انہیں سوچے تے نفل پہ پڑھدا میں پٹھے وڑ کے لے جا. پٹھے وڑ کے پانڈ بنائی تے ٹر پیا. خواجہ صاحب نے سلام پھیرا تے ویکھا پٹھے وڑ کے لے جائے. اپنی بلائے دے روب نہ فرمان لگے کون
اندے دل تے ایسا رو بجایا پٹھیاں دی پنڈ بھی گر گئی اتا جسم کپ کپا رہا علماء فرما دے دا نام محمد ہے آپ نے پوچھیا کون ہے کم دا کہن لگا جی میں محمد خواجہ صاحب چیخ مار کے بے ہوش ہے ہوش آیا انہوں جفا مار لیا فرما دینے ڈرینا جو لینا لے جاؤ میرا کچھ نہیں سارا کچھ محمد دا واہ واہ کیا بات ہے کیا بات ہے یا رسول اللہ بہت اچھے بہت اچھے سیدی مرشدی سیدی مرشدی غلام ہے غلامی رسول میں جو ہونا عشق مصطفیٰ نعرہ رسالت سبحان اللہ سارے بولو سبحان اللہ فرمایا میرا کہ کچھ بھی نہیں ہے سارا کچھ محمد ادا ہے اللہ نے فرمایا کملی والے ورفعنا لک ذکرک کسا جو بھی کیتے تیرے واسطے تے کیتا ہے ساری کائنات محبوبہ ہے ہی تیرے واسطے سارا کچھ ہے ہی تیرے واسطے لے چلنا پیر باہو دے دربار ہوتے میں نے پتہ کہ بیلی گھروں صلاح کر کے ہوندے نے کہ آج آسی صاحب ٹیل لالر میں نہیں بولنا جیڑے بغیر صلاح دے آئیو ہاتھ چکے بولو سبحان اللہ اپنے مقدرہ تے ناز کریا کرو کہ کملی والے دے غلامہ سچی دسو اللہ سانو حضرت آدم دا امتی بنا دیندہ اساں کوئی دھرنا دے لینا سی دسو نہیں اللہ سانو حضرت موسیٰ دا امتی بنا دیندہ تے اساں کی کر لینا سی پر قسم رب وحدہ دی جدو عالم ارواح وچ روحاں دی ونڈ ہوئی نا تے اللہ فرمائے آ روحاں آدم تیریاں ابراہیم آ روحاں تیریاں موسیٰ آ روحاں تیریاں عیسیٰ آ روحاں تیریاں مقدرہ تے ناز کریا کر تو ازل تو محمد دی ونڈ وچ آیا تو محمد دی ونڈ وچ آیا تے رب کعبہ دی قسم ہے جدا والی تے وارث کملی والا ہوئے نا گل سنا دے وہاں جے جاگ دے نا یار تسی سبحان اللہ میری مرضی دی نہیں بول گئے فرشتے بھی عبادت کر دینے پر او نبی کسی ونحن نسبح بحمدک ونقدس لک یا اللہ بندہ کیوں بنان لگے اسی تھوڑے ہیں سبحان اللہ کرنے واسطے اسی تھوڑے ہیں کہ اللہ فرمایا سی انی عالم و مالا تعلمون جو میں جانا تسی نہیں جان دے کہ جدو سنی آخدا نا سبحان اللہ فرشتہ نو کٹھیا کر کے کہندے سا آسی جو میں جاندا تو تسی نہیں تو جان دے کیا بولو سبحان اللہ بندہ سبحان اللہ کہندا رب فرشتہ جب بندے تے ناد کردا جے انج بول کہ فرشتہ تیرے نصیباں تے ناد کرن اچھا بولو سبحان اللہ مولانا اللہ اکبر یا رسول اللہ حق چاریا توجہ بھائی جی مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں آجڑی پہ بکریاں چاہ رہے چودھری صاحب آجڑی بکریاں چاہ رہے شام قریب آئی تے اچانک ایک بگیاڑ ایک بکری دے پیچھے لگ گیا بکری ڈر کے دوڑی بگیاڑ پیچھے دوڑ گیا تے بکری اگے کے دوڑ دی اتنی دور چلی گئی اچانک بکری نے اونچائی دی جگہ تو ڈر کے چھلانگ ماری تے نیچے دلدل سی بکری دلدل چ پھنس گئی بگیاڑ نے بھی چھلانگ ماری بکری دے پیچھے او بھی دلدل چ گریا او بھی پھنس گیا ہن بکری بھی کیچڑ دے اندر جا رہی تے بگیاڑ بھی کیچڑ دے اندر تھنسدا لگا جا رہا اچانک بکری ہس پئی ہن بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ نے بکری وال ویکھیا مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے تے بگیاڑ کہنے لگا مر تو بھی جانا تے مر میں بھی چلے تو میں دلدلے چ پھنس گیا مر شام تک دو نہ جانا تے میں رونا تو پہ ہس نہیں ہے تے بکری بگیاڑ نو کہنے لگی او ذرا سورج وال ویکھو نے سورج وال ویکھیا تے کہنے لگی کی کہنے لگا سورج پہ ڈوب دائی او ویکھو سورج پہ ڈوب دائی بکری کہنے لگی میں سورج ڈوب دائی اندھیرا پہ آیا دائی ان شام ہو چلی میرے آجڑی نے بکریاں چار کے گھر لگیاں جانا ہے انہیں باڑے چ جا کے جدوں بکریاں گننیاں نے بچ میں نہیں ہونا انہیں مینوں ڈھونڈن لگیا ہے انہیں ڈھونڈ دیا آیا کہ
مینو کڈ کے لے جانا تیرا تے سائیں کوئی نہیں تو مر جانا میں بچ جانا ناز کر محمد غلام او جدا کوئی سائیں ہوے او بچا لیندا جدا کوئی سائیں جودا ہوے واہ واہ نا کسے دے دے خیال نہ ہوئے کہ آسی صاحب اور حقائق تو سنا کے میں قرآن سنا دینا ستویں کوٹھڑی سات تالے تے وقت تے علاقے تے زمانے دی سارے تو خوبصورت عورت جدا نام زلیخا محل دے ستویں کمرے چلے گئی حضرت یوسف علیہ السلام نو 7 کمرے نو تالا لگے تے یوسف نو سامنے کھڑے کر کے نا تے نوجوان عورت تے زمانے دی سب تو خوبصورت عورت امام غزالی فرماتے نے پورے زمانے چ اس تو خوبصورت عورت کوئی نہیں سی وقت دی ملکہ تے اپنا دوپٹہ اتار کے نا تے اس کمرے وچ حضرت زلیخا دا بت سی انہیں اس طرح کر کے اپنا دوپٹہ اپنے بت تے سٹیا تے حضرت یوسف علیہ نبی علیہ السلام دیکھ کے فرمان لگے زلیخا آ کی کیتا ہی تے کہنے لگی میں گناہ کرن لگی ہوں میرا رب نہ ویکھے حضرت یوسف علیہ السلام کی آنکھیں چپتھرو آئے تے رو کے فرمان لگے تیرا رب نہیں پیا ویکھدا میرا پیا ویکھدا میرا پیا ویکھدا زلیخا نے اس طرح کر کے دوپٹہ اتار کے بت تے سٹیا نا پڑھا قرآن واہ واہ زلیخا کہنے لگی قالت حیت لک کہ یوسف جلدی کر زمانے دی سب تو خوبصورت عورت 7واں کمرہ ویکھدا بھی کوئی نہیں تے دوپٹہ اتار کے تے حضرت یوسف نوجوان تے کہہ رہی قالت حیت لک 14 سال دی جوانی حضرت یوسف قالت حیت لک یوسف میں تیری پکیزگی تو صدقے آسمان والوے کے فرمان لگے قال معاذ اللہ اللہ دی پناہ اگلا جملہ میرا ضائع نہ کرے آجے قرآن مجید نے اتھے رنگ پیش فرمایا اللہ فرماندہ ہے وَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا اللہ فرماندہ کہ زلیخا نے تو یوسف دا ارادہ کر ہی لیا وَهَمَّ بِهَا یوسف بھی زلیخا دا ارادہ کر لیں دے لولا ارآ برہان رب جے حضرت یوسف رب دی دلیل نہ ویکھ لیندے حضرت یوسف بھی زلیخا دا ارادہ کر لیندے لولا ارآ برہان رب اللہ فرماندا جے یوسف رب دی دلیل نہ ویکھ لیندے او دلیل کی او برہان کی جڑی حضرت یوسف نے ویکھی مفسرین فرماندے نے جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی اللہ فرماندا زلیخا تے آ گئی اور یوسف زلیخا دے قریب آ جاندے لولا ارآ برہان رب کہ حضرت یوسف دلیل نہ ویکھ لیندے او دلیل کی ہے مفسرین فرماندے نے یوسف نے دیوار وچ ویکھیا دیوار تے حضرت یعقوب دی صورت نظر آئی حضرت یعقوب یوسف دی ابا جان نے اپنی انگلی منہ وچ ڈالی ہے فرما دینا یوسف تیرا دوڑ جا تو نبی ہے پترا دوڑ جا نبی ہے پترا دوڑ جا نبی ہے داتا دی نگری والے ہو پتہ چل گیا جدا کوئی سائیں ہوے او بچا لیندا جدا کوئی سائیں ہوے اجے تے میں شروع ہویا سا تے اذان ہو گئی جی میں شروع ہویا سا اذان ہو گئی بس جیدہ کو سائیں جوندہ ہوئے ہو بچا لے دے چلیے پیرے باہو دے دربار ہوتے کچھ بولیا جو سبحان اللہ آبی رجا فرما دینے دل دریا
دریا دریا دل دریا عصمت روڈوں گے کون دلا دیا جان ہو بچائی بیڑے تے بچائی جھیڑے بچائی ونجے مہانے ہوں چودہ طبقے اے دلے دے اندر رب تمبو آگن تانے ہوں جم جم جیوے میرا مرشد باہوں جیڑا دل دی رمضان پچھانے بڑا کچھ سنان نو رہ گیا بھائی